السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو، یو کے اپنی ڈگر تے واپس آ چکیا وے۔ 4 دن کی چاندنی ختم ہو چکی ہے کہ اوہ جیہڑی دھپاں لگیاں سن، لیکن اج تے، ہاں، کل تک وی دھپ ہیگی سی، لیکن دھپ چھاں سی، لیکن اج بالکل آسمان بدلو بدل ہویا ہے اور شاید بارش وی ہو جاوے۔ بچے سکول لئی روانہ ہو چکے نیں۔ ناشتے دا سلسلہ زیادہ تر ختم ہو گیا، بس اک فرد بچیا وے کہ اوہ نور فاطمہ اٹھ کے آئے گی تے اوہنوں میں ناشتہ بنا کے دواں گی۔ تے لیکن اس توں بعد ہن میں شروع کر رہی ہاں کھان پکان دا کم۔ تے لو جی، اج پک رہیا گوبھی گوشت، گوبھی کڈھ کے رکھی ہے تے نال ٹماٹر اور لہسن، پیاز، جیہڑا روٹین دیاں چیزاں چ جاندیاں نیں۔ ادرک دا ٹکڑا اسی کڈھ کے رکھیا وے۔ تے نال میں اس دن لے کے آئی ساں، اسی ایشین سٹور تے گئے ساں نا، تھوڑی جیہی دو گٹی پالک لئی سی بس، اسی زیادہ نہیں لئی سی کہ بس اک تھوڑا جیہا اک چیز میں بنا کے دیکھنی، پالک دی بھجیا ٹائپ اک سالن، لیکن تھوڑا جیہا ٹرائی کرنا وے، شاید صحیح بن جاوے، اچھا لگے تے فیر اسی زیادہ بنا لواں گے۔ تے چلو جی، ایہہ ساری اسی کٹنگ کرنی ہے۔ اس توں بعد ایہدا کھوپرا لے کے آئے ساں، میں کوشش کراں گی کہ اج توڑاں ایہنوں، لیکن شاید نہ توڑ سکاں، پتہ نہیں، کیونکہ اوتھے تے میں اٹ رکھی ہوئی ہے باہر، اٹ مار کے نا توڑ لینی آں۔ ہن ایتھے میرے کول اٹ ہے نہیں، پرسوں دے لیا کے رکھے ہوئے نیں، لیکن اٹ ہن یا تے اوتھوں اٹ منگانی پینی ہے، ایتھے نکل کے باہر میں تلاش کرنی آ، شاید ایتھے وی کوئی اٹ مینوں مل جاوے۔ تے ایہہ ناریل دا وی فیر اسی جیہڑا نا کم تمام کراں گے، لیکن اسی خربوزہ کٹاں گے نال یا تربوز کٹاں گے۔ دیکھو میں کی کٹنی آ، لیکن اس دن اسی دو تربوز لے کے آئے ساں، اک میں کٹ لیا سی، بہت مٹھا نکلیا۔ تے اس لئی میں سوچ رہی کہ اج جیہڑا نا ایہدے تے چھریاں چلا دئیے کہ چینج ہو جائے گا، کل فیر اسی تربوز کٹ لواں گے۔ تے لو جی، ایہہ جے داستان ساڈی، اسی ہانڈی پکان لگے آں تے کھیرا وی کڈھ کے رکھ لیا، وچارا اینے دن دا فریج چ پیا سی، میں کہیا خراب ہی نہ ہو جاوے، ایہنوں وی کٹ لئیے۔ تے ایہہ جی ساڈی اج دی کہانی جے۔ عجیب داستاں ہے یہ، کہاں شروع کہاں ختم۔ تے عجیب داستاں ہے یہ، تے ایہہ جیہڑی عجیب داستان ساڈے نال ہو گئی، ایہہ ساڈے نا پڑوسیاں نے عید والے دن سانوں گوشت دتا سی قربانی دا، تے میں پانی چ پا کے رکھ دتا سی۔ میں کہیا ایہدا اچھا جیہا آئل نہیں، آئل نہیں کہہ رہی آں، خون نکل جاوے، اچھا جیہا جیہڑا صاف ہو جاوے۔ پر ایہہ وے کہ ایہدے وچ دو پھیپھڑے، دو اوہدے پھیپھڑے نا تیردے ہوئے تہانوں نظر آ رہے ہون گے۔ مینوں اینا ہاسا آیا کہ ایہناں نے وچ پھیپھڑے وی بھیجے نیں اور بالکل پاکستانی سٹائل دا گوشت ہے، بالکل پاکستانی سٹائل دا۔ ایہہ ہر شے، جلبہ شلبہ، ہر شے وچ بھیج دوو تسی اگلے نوں مکس کر کے۔ لیکن بہرحال ایہہ پھیپھڑا میرا بڑا فیورٹ ہے اور بڑے دناں بعد میں جیہڑا نا ایہنوں دیکھیا، مطلب دیکھیا، اج کھاواں گی، مطلب جد پکے گا نا تے کھاواں گی، بھن کے میں کڈھ لواں گی، کیونکہ بہت نرم ہوندا اور میرا بڑا فیورٹ ہے۔ ساڈے گھر کوئی وی نہیں کھاندا سی، لیکن میں بہت کھانی ہوندی ساں شوق دے نال۔ تے اس توں فیر مینوں بڑے عرصے بعد اج پھیپھڑے دی دو بوٹیاں نصیب ہوئیاں نیں۔ تے اسی کہیا بھئی اوہناں پڑوسیاں دا اسی شکریہ ادا کرنے آں کہ جنہاں نے ساری مکس چیزاں کر کے بھیجیاں تے ساڈے دسترس وچ وی پھیپھڑا پہنچ چکیا وے۔ تے چلو بھئی، اسی ہن کم شروع کریے۔ گوبھی گوشت ساڈا ریڈی ہو چکیا وے۔ ایہنوں میں پچھلے چولہے تے کر دتا وے اور ایتھے میں جیہڑا نا پالک بنان لگی آں۔ ایہہ پالک جیہڑی ہے نا، میری سسٹر بناندے نیں، جیہڑے امریکہ رہندے نیں نا، اوہ اکثر جدوں گل ہوندی ہے، بنا رہے ہوندے نیں، کہندے بہت مزے دی بندی ہے۔ میں اک دو دفعہ اوہناں نوں ریسیپی اوہناں کول پچھی وی، لیکن بنان دا بس اس طرح رہ جاندا ہے۔ لیکن اج میں ٹرائی کر رہی ہاں اور فیر اسی ٹرائی کراں گے، فیر دیکھاں گے بھئی کیسی بندی ہے۔ پیاز ساڈے نرم ہو گئے نیں، ایہدے وچ ٹماٹر اور ہری مرچ پا دیواں گے۔ ہن اسی ایہدے وچ شامل کر داں گے لال مرچ۔ ہری مرچ وی پائی اے، لال مرچ ذرا اسی ہتھ روک کے ہی پاواں گے۔ اور پالک وچ جیہڑا نا اپنا وی نمک ہوندا وے، اور ویسے وی دو گٹی پالک وچ بہت گھٹ نمک پاواں گی، اور تھوڑی جیہی جائے گی ایہدے وچ ہلدی۔ چلو جی، اسی ہن ایہنوں مصالحے نوں بھننے آں اچھی طرح۔ مصالحہ کافی بھج گیا وے، اسی ایہدے چ پا داں گے پالک۔ پالک نوں تے بس سیک لگنا وے تے ایہنے چھری نے جیہڑا نا نیچے بیٹھ جانا۔ پالک نوں جیویں سیک لگیا وے، اسی ہلایا وے اور بس اوہ پانی ایہدا ہو گیا اور مکس ہو گئی ایہدے وچ۔ ایہہ پانی ایہدا بالکل خشک ہو گیا۔ اسی ہن ایہنوں تھوڑا جیہا پھیلا داں گے، کیونکہ ایہدے اپر اسی انڈے پانے نیں۔ اج اسماعیل بیگ صاحب مینوں یاد آ گئے نیں۔ اوہ میں جو آلو دی بھجیا پکانی، اوہ کہندے وچ مکس نہ کریا کرو، اتے ہی انڈے پا کے، سابت ہی پا کے سٹ دیا کرو بس۔ اک دفعہ اس طرح وی پکا کے دیکھو۔ ایہہ میں اس طرح تے اوہ انڈے تے نہیں بنائے، لیکن ایہہ میری سسٹر جب پالک اس طرح بناندے نیں، تے جی اج اسی انڈے اتے ہی سٹ دینے آں، دیکھنے آں فیر کی ایہدا نتیجہ نکلدا وے۔ اوہ تے کہندے نیں کہ بہت مزے دی بندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انڈے تے جو ہے نا، انڈیاں دے تاں اسی ویسے ہی بڑے شوقین آں۔ مرغیاں جیہڑیاں نا ساڈے کول ویسے ہی بڑا ڈردیاں نیں کہ جیہڑا آنڈے گرم تے آنڈے گرم تے ساڈے گھر بہت زیادہ کھادے جاندے نیں۔ میں خود انڈیاں دی سب توں وڈی دشمن جیہڑی ہے نا، اوہ میں واں۔ میرے توں وڈا شاید ہی کوئی دشمن ہووے آنڈیاں دا۔ بسم اللہ۔ چلو جی، انڈے اسی چار پا دتے نیں اور اسی ایہنوں ہن ڈھک دواں گے۔ میری سسٹر نے کہیا سی بس ایہنوں ڈھک دوو اور تھوڑی دیر چھڈ دوو، اس توں بعد اسی دیکھاں گے۔ لیکن ایہہ اسی ایہہ ڈھکن دتا ہے، ڈھکن ایہدا نہیں ہے، دوسرے پین the وے، لیکن ایہدا نہیں سی، لیکن میں چلو ایہدے اتے ڈھک دتا وے، پورا آ گیا وے۔ ہن تھوڑی دیر اسی ایہنوں چھڈ دینے آں۔ ہلکی اگ تے اسی ایہنوں 10 منٹ چھڈ دتا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، انڈا پالک تیار ہو چکیا وے، کھانے کے لیے بالکل ریڈی ہے۔ کھائیں گے تو پھر ہم ریویو دیں گے، پھر اپنی سسٹر کو بتائیں گے کہ ہمیں اچھا لگا ہے کہ نہیں لگا۔ لو جی، الحمدللہ، ایہہ ہانڈی وی ساڈی تیار ہو گئی۔ اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے کس گلی میں زندگی کی شام ہو جائے۔ بشیر بدر دا انتہائی پیارا شعر، تے پچھلے دناں چ اوہناں دی وفات ہوئی اے تے اوہناں دی شاعری بڑی اچھی سی، لیکن ایہہ وے کہ شاعر حضرات تے زیادہ جاندے نیں، جنہاں دے قریب سن یا جنہاں نے اوہنوں پوری شاعری پڑھی اے۔ اسی تے جیہڑا اکا دکا اوہناں دا جیویں شعر پڑھ لینے ساں، بہت ہی پیارے پیارے اوہناں دے اشعار نیں جیہڑے نظر توں گزردے سن۔ لیکن بہرحال دنیا چ جیہڑا آیا وے اوہنے جانا ہی اے، تے اللہ پاک اوہناں دی مغفرت فرماوے۔ تے لو بھئی، اج اسی ایتھے آ گئے آں کم شم اوتھوں نپٹا کے، تے اس طرف دا یاترا، ادھر کی یاترا پہ نکل آئے ہیں۔ ایہہ دیکھ لو جی، گراس ساڈی کنی ودھ گئی اے۔ میں تے آئی آں، پچھے دیکھیا، میں حیران، اوہ کہندے ہکا بکا رہ گیا۔ تے اس طرح میں وی ہکی تے بکی رہ گئی۔ میں کہیا ہائے اللہ، اینی زیادہ ہو گئی اے تے ہن کٹنی پینی اے۔ لیکن ایہہ وے کہ برسات دے دن چلے جان، جس دن دھپ ہوئے گی، ایہہ ساری گراس کٹنگ اسی کرنی اے۔ ایسا لگدا پیا پتہ نہیں سال توں اسی کٹنگ نہیں کیتی اے۔ ایہناں نے بڑے ہو گئے نیں سارے ایہہ چیزاں۔ میں تے بڑی شاکڈ ہو گئی آں، لوک شاکڈ ہو جاندے نا، اوہ میں وی ہو گئی آں۔ تے لو بھئی، ایہہ دیکھ لو ساڈے آلو سوہنے سوہنے۔ تے آلو وی، لیکن بارش ہون دی وجہ دے نال، اس دن میں آئی ساں، پانی پا گئی ساں، لیکن برسات ہو گئی اے نا، تے پانی فیر پانا نہیں پیندا، قدرتی طور تے ایہناں نوں پانی پے جاندا وے۔ تے شدید قسم دا ساڈا صحن خراب ہو گیا وے۔ مینوں زینب نے کمنٹ کیتا کہ بھئی میرے وی آلو لائے نیں تے میرے وی پھٹ پئے نیں تے تہاڈے وی پھٹے نیں۔ کاش میں تہانوں تصویر بھیج سکدی اپنے آلوآں دی، تے کی کہندے، تسی دیکھدے میرے وی آلو۔ تے بڑی خوشی ہوئی زینب ایہہ سن کے کہ تسی وی آلو لائے نیں۔ اسی اکٹھے اکٹھے فیر توڑاں گے۔ تے اوہ کہندے دودھ شریک بہنیں ہوتی ہیں، بھائی ہوتے ہیں۔ اسی آلو شریک ہو جاواں گے، فیملی آلو شریک بھیناں ہو جاواں گیاں کہ تسی وی اپنے آلو پٹیو تے اسی وی پٹاں گے۔ تے واقعی کوئی ایسا طریقہ ہوندا نا کہ کمنٹ وچ تصویر آ جاندی تے واقعی فیر اسی وی تہاڈے آلو دیکھدے۔ بچپن دیاں حسین یاداں سکیاں دے نال جیہڑا نا وابستہ نیں۔ بہت ساریاں ایسیاں یاداں ہوندیاں نیں، اوہ تہاڈیاں کدی ختم نہیں ہوندیاں۔ تے میری یادداشتاں وچ وی اور تہاڈیاں یادداشتاں وچ وی سکے بڑے محفوظ ہون گے۔ تے اودوں سکے ہی ملدے ہوندے سن بچیاں نوں خرچے واسطے۔ اودوں سکیاں دے نال ہی چجی لینے ہوندے ساں۔ تے سکیاں دے نال ہی جا کے کوئی وی شے خریدی جاندی سی۔ نوٹ دا استعمال بہت گھٹ ہوندا سی۔ بچیاں دے حوالے دے نال گل کر رہی ہاں کہ زیادہ بچیاں نوں دوانی، چوانی تے ٹرخا دتا جاندا سی۔ تے بھئی ایہہ ہوندا سی، ایہہ اٹھیانی ایتھے دی، تے ایہہ جیہڑی چوانی کتھے گئی؟ چوانی، میں چشمہ نہیں لایا ہویا۔ ایہہ لو جی، ایہہ چوانی جے ایتھے دی، تے ایہہ اٹھیانی اے، تے ایہہ ایتھے دا روپیہ وے، تے ایہہ ایتھے دے 2 روپے نیں۔ اور شاید ایہہ 10 پی اے یا میرا خیال 10 پی اے۔ مینوں چشمے توں بغیر پتہ نہیں چلدا۔ مینوں تے بس زیادہ پاؤنڈ والے دی زیادہ پہچان اے کہ پاؤنڈ والا مینوں ہر دل عزیز اے۔ پاؤنڈ والے دی مینوں زیادہ نشانی اے کہ ایہہ پاؤنڈ دا سکہ اے۔ باقی جیہڑا میں اینا کدی چشمہ لا کے نہیں دیکھیا، لیکن ایہہ ایتھے دی چوانی۔ تو بھی کیا چیز ہے، ہر دل عزیز ہے، جی چاہے دیکھے تجھے ہم ہر دم۔ روپ سہانا لگتا ہے، چاند پرانا لگتا ہے، تیرے آگے او جانم۔ تے تیرے آگے او جانم۔ تے اسیں ایہنوں پاؤچ وچ پا داں گے۔ اک چھوٹا جیہا میرے کول پاؤچ اے، ایہدے چ میں پا کے نا تے میں پرس وچ رکھ لینی آں، تے فیر بوقت ضرورت، جدوں ضرورت ہوندی اے، اسیں ایہنوں کڈھ لینے آں۔ لیکن مینوں اج اس توں ہویا کہ میں ایتھے ای بھل گئی ساں۔ اس دن اسیں مال گئے نا، تے مینوں یاد آیا کہ اوہ ایہہ تے میں اوتھے ای بھل کے آ گئی آں۔ تے فیر میں اج کڈھیا تے مینوں اک دم یاد آیا کہ میں کہیا بچپن تے اسیں گلک وچ پانے ہنے ساں، تے اج اسیں بچپن دی ایہی یاد پھرولاں گے۔ اسیں ایتھے آئے، نہائی نہائی کیتی، تہانوں میں باہر دا دکھایا، لان دا اور سارا کیتا۔ ڈراپ سین، کدی کدی تہاڈے نال ڈراپ سین ہویا وے؟ اگر تہاڈے نال کدی ڈراپ سین ہویا وے تے ضرور دسیو کسے وی حوالے دے نال۔ میرے نال وی اک ڈراپ سین ہو چکیا کہ میں بڑا نہا نہو کے آئی بیٹھی، میں کہیا میں وڈا سارا چاہ دا کپ بنانی آں تے ایتھے بیٹھ کے پینی آں۔ تے میں قہوہ وی بنا لیا۔ جدوں میں ددھ پان لگی، فریج کھولیا، اوئے ہوئے ہوئے ہوئے، امیدو پہ پانی پانی پے گیا، اوس پے گئی کہ پتہ چلیا کہ ددھ تے ہے ای نہیں اے فریج چ۔ اس دن لے کے نہیں آئی، جیہڑا پیا سی پچھلی دفعہ ای خراب ہو چکیا سی تے میں فیر سٹ گئی، کیونکہ ہماش جیہڑا چائے پیندا نہیں، کافی پیندا وے تے اوہ سادی والی کافی پیندا وے، کوڑی کافی۔ لو جی، ایہہ ہن نرا قہوہ، تے ایہہ نرا قہوہ تے میرے حلق توں نہیں اترنا، کیونکہ جیہڑا میں پینی آں، تھوڑا جیہا ای ددھ پانی آں، لیکن بہرحال ہوندی تے اوہ چاہ ای اے نا۔ تے ایہہ جو ڈراپ سین ہو گیا جی۔ ہن چاہ شاہ تے سانوں نہیں مل سکدی اے، لیکن چلو اسیں بیٹھ کے بچپن دیاں یاداں تے پھرول سکنے آں نا۔ تے اس طرح بچے جیہڑے ہوندے نیں، چھوٹے چھوٹے گلے ہوندے سن، گلے کہندے سن اوہناں نوں، گلک وی کہندے سن۔ اوہ ہوندے سن تھوڑے بڑے سائز دا، ہر سائز دا تہانوں گلک مل جاندا سی۔ اینا وڈا، ایڈا، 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 سارے سائزاں دے مل جاندے ہوندے سن۔ مٹکیاں والیاں دکاناں ہوندیاں سن، اوتھے مٹکے جیہڑے ہوندے نیں، اس طرح بودے مار مار کے نا اوہناں نے ڈھیر لایا ہوندا سی۔ کنالیاں ہوندیاں سن تے جھاویں اوتھے پئے ہوندے سن۔ بہت وڈیاں وڈیاں دکاناں ہوندیاں سن، اوہدے چ مٹی دیاں ہانڈیاں وی، سب کجھ۔ اوتھوں ای تہانوں گلے وی ملدے ہوندے سن۔ فیر تسیں اوتھوں اپنی پسند دا لے لیندے ہوندے سن۔ کسے کسے تے اوہناں نے رنگ پھیریا ہوندا سی کہ اوہنوں کلرفل کیتا ہوندا سی کہ اوہ بچیاں دے واسطے، بچیاں نوں کہ اچھے لگن، جو کلر پھیریا ہوندا سی، ورنہ سادے ای پئے ہوندے سن۔ تے اوہ اکثر جیہڑے نا بچے لے کے آندے سن۔ فیر ساڈی وی عادت ہوندی سی، ہر گھر چ بچے جیہڑا نا اوہ گلک لے کے آندے سن۔ بچپن دی حسین یاداں کہ مینوں وی یاد اے کہ اسیں ایدھر کوئی، بس اسیں لبھدے پھرنے ساں کہ سانوں کوئی سکہ کتوں نظر آ جاوے کہ سکول تے خرچ کر کے آ جانے ساں۔ اس توں علاوہ ساڈے کول جے چوانی دے دتی، کدی دوانی بچ گئی تے اوہدے چ پا دینی اے۔ کجھ کتوں وی روپیہ اوہدے وچ، روپیہ 2 روپیہ تے بڑا مشکل نال پیندا ہوندا سی۔ کدی کوئی مہمان آیا، پر اوہ وی ہوندا سی کہ فوری طور تے قبضہ ہو جاندا سی گھر والیاں دا کہ بھئی اسیں اوہناں تے خرچہ کیتا، پھڑاؤ ایدھر پیسے سانوں۔ اوہ بہت گھٹ ملدا ہوندا سی۔ کدی کدار عیدی تے بچ گئے یا اک ادھ روپیہ کتے ایسا کسے مل گیا، اوہ فیر اس گلک وچ ایسا موڑ موڑ کے نا اوہنوں، ایسا نوٹ نوں اینے اوہنوں مروڑے دتے جاندے سن کہ گلک وچ اوہ جنا کو اوہدا سپیس ہوندا سی، اوہ سوراخ، کہ اوہدے وچ اسیں اندر واڑنا۔ فیر اتوں جیہڑا نا سر والی سوئی لے کے نا اوہنوں نیچے تک کرنے ہوندے ساں کہ اندر ڈگ پوے۔ تے اس طرح اوہ گلک جمع کردے رہندے سن بچے، پیسے جمع کردے رہندے سن۔ فیر جدوں کوئی چیز ایسی لینی ہوندی سی کہ تہاڈا دل کر رہیا ہوندا سی یا کجھ، یا کدی کدار، فیر اوہ گلک توڑیا جاندا سی۔ فیر اوہنوں کہندے، فیر اک باقاعدہ اہتمام ہوندا سی، ایک باقاعدہ تقریب کا انعقاد ہوتا تھا۔ تقریب اس طرح ہوندی سی کہ آ جاؤ جی، گلا توڑن لگے آں۔ اوہ ویہڑے وچ جا کے سارے بچیاں نے جیہڑا نا اوہ کھڑے ہو جانا۔ اسیں جو کرنے ہوندے ساں، میں اپنا تہانوں دس رہی آں کہ اوہ سارے بچیاں نے، بھیناں بھراواں نے، کوئی کزن ہوندے سن، کھڑے ہو گئے تے اوہدے وچ فیر اس طرح کر کے چک کے ڈس کر کے اک دھماکہ ہوندا سی۔ اوہ سارے سکے اس طرح بکھر جاندے سی، ٹھیکرے اوہدے۔ بکھر جاندے سن، سارے اوہ پیسے اکٹھے کردے سن۔ فیر بیٹھ کے اوہناں پیسے دی گنتی ہوندی سی کہ کنے پیسے جمع ہوئے نیں، اور فیر پیسے زیادہ نکل آندے سن تے بڑی فخریہ پیشکش ہوندی سی اوہ کہ فلانے دے گلے چوں اینے پیسے نکلے نیں۔ تے اوہ فیر اس طرح اک گلہ جیہڑا وے بچپن دیاں یاداں وچوں حسین یاد اے کہ کوئی سکہ، کوئی روپیہ، کوئی کجھ اوہدے وچ پایا جاندا سی۔ بچیاں نوں اک غیر ارادی طور تے بچپن توں ہی سمجھو کہ سیونگ دی عادت پائی جاندی سی کہ سیونگ بچے کرن۔ اور فیر اک ٹائم ایسا آیا سی کہ بڑا سارا اک پاؤڈر دا ڈبہ ہوندا سی، جیہڑا پونڈز دا آندا سی اک ڈبہ، اوہدے وچ یا کوئی وی پاؤڈر دا ڈبہ وی خالی کر کے لوک اتے سوراخ کر لیندے ہوندے سن، اوہدے تھوڑا جیہا چینی نال یا کہ اوہدے وچ وی سکے پاندے جاندے سن۔ جیہنوں گلہ دستیاب نہیں ہوندا سی، اوہ اوہنوں ہی گلہ بنا لیندا سی، لیکن تھوڑا تھوڑا بچے، اوہ کہندے قطرہ قطرہ دریا بنتا ہے۔ اس طرح اوہ پیسے اسیں گلک چ جمع کرنے ہوندے ساں۔ چھوٹیاں چھوٹیاں خواہشاں، چھوٹی چھوٹیاں چیزاں ساڈیاں ہوندیاں سن، اسیں اوہدے وچ جمع کرنے ہوندے ساں۔ کنی سانوں عادت پے جاندی اے۔ بعض دفعہ اسیں اوہناں چیزاں نوں بظاہر اسیں فیل نہیں کر رہے ہوندے۔ ہن سکے دیکھو، اینا بعض دفعہ خیال نہیں آندا کہ پئے ہوندے نیں ساڈے کول، لیکن بچپن دی حسین یاداں کہ اوہدے وچ سکہ ساڈے واسطے کنا اہمیت رکھدا سی۔ ہن اسیں اکٹھے کر کے رکھ لینے آں کہ چلو شاید کتے لوڑ پے جاوے تے اس طرح، لیکن اودوں اک اک پائی ساڈے واسطے اینی قیمتی ہوندی سی کہ جنہاں بچیاں نوں چوانی توں ودھ کدی پیسے نہیں ملے سن، اوہناں واسطے فیر جدوں گلہ ٹٹدا سی اور بہت ساریاں چیزاں اوہدے چوں نکل آندیاں سن، فیر بڑا اک خوشی کا سماں ہوتا تھا۔ اوہ بچیاں واسطے خوشی دا سماں ہو جاندا سی کہ بہت خوش ہوندے سن۔ تے چلو جی، اس طرح بچپن دی حسین یاداں وچوں گلک دا وی اج اسیں ذکر کیتا۔ گلہ کہیا جاندا سی، میرا گلہ۔ تے اوہ تے بچے، بعض بچے اپنا ناں وی لکھدے ہوندے سن، اوہ جیہڑا ہوندی سی نا سلیٹ، جیہڑی تختی لکھن والی پینسل، اوہدے نال فیر ڈبو ڈبو کے نا اوہدے وچ اپنا ناں وی لکھ دتا جاندا سی۔ جے دو چار گلے پئے نا، اوہدے تے اپنا ناں، نشانی، کجھ ایسا لکھ دتا جاندا سی، پتہ چلے بھئی کیہڑا گلہ کیہدا وے۔ چھلا دے جا نشانی تیری مہربانی، او چھلا دے جا نشانی تیری مہربانی، تے چھلا دے جا نشانی تیری مہربانی۔ تے اس طرح کر کے اوہ نشانی لائی جاندی سی۔ اوہ فیر اینا زبردست لگدا سی نا کہ کسے اچھی اچی جیہی جگہ تے اوہ گلک رکھیا ہوندا سی سنبھال کے، بڑا VIP item ہوندا سی اس زمانے چ، تے بچے بڑا سنبھال سنبھال کے اوہنوں رکھدے سن کہ ساڈا گلک ٹٹ نہ جاوے، تے اسیں اوہنوں باقاعدہ سجاوٹ دے طور تے رکھیا ہوندا سی۔ چھتیاں بنیاں ہوندیاں سن، پرچھتیاں، اوہناں دے اپر کسے ٹیبل تے، کسے ایسی جگہ رکھیا جاندا سی، اور فیر اوہنوں چھنکا چھنکا کے میوزک جیہڑا سی نا کہ کنا کو بھریا وے، اوہ دیکھدے ہوندے ساں۔ فیر جدوں میوزک گھٹ ہو جاندا سی نا، پتہ چلدا سی گلک بھر گیا وے، ہن ایہدے چ آوازاں، کھڑکن دیاں آوازاں نا گھٹ ہو گئیاں نیں۔ تے کنے حسین دن سن۔ تسیں مینوں کمنٹ وچ ضرور دسیو کہ تسیں کدی گلک اس طرح پیسے جمع کیتے بچپن وچ، کدی اس طرح گلک توڑیا پیسے جمع کر کے، اور فیر اوہ اہتمام ہوندا سی خریدن دا کہ تسیں جاندے سو، اپنی پسند دا گلہ خریددے سو۔ تے اوہ تسیں ضرور اپنیاں یاداں شیئر کریو۔ شبیر حسین صاحب نے اپنی بڑی اچھی اک یاد شیئر کیتی ساڈے نال۔ اوہناں نے کہیا کہ جدوں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار دی اک اندر مسجد نبوی دی اک لایا جیہڑا شاٹ، اوہتے اوہناں نے لکھیا کہ میں بچپن اوتھے ہی ہونا ساں، اور فیر میں دیکھدے دیکھدے اوہناں پلراں دے پچھے جا کے میں جھاتی مار کے تے گنبد دیکھنا ہونا ساں۔ میرے بچپن دے گیم ایہہ سن کہ میں فیر جا جا کے جھاتی مار کے اوہ دیکھنی۔ تے اوہ بھئی سبحان اللہ کہ تہاڈا بچپن اینی اچھی جگہ گزریا شبیر حسین صاحب، اور تسیں اینی اچھی اپنی یاد ساڈے نال شیئر کیتی کہ اسیں تے چند دن لئی جاندے آں جیہڑے وی لوک، اور فیر اوتھے دل ہی نہیں کردا کہ اسیں واپس آئیے۔ تے بہت شکریہ، تسیں اپنی یاد ساڈے نال شیئر کیتی، اینی اچھی یاد۔ تے زینب نے تے آلوآں دے حوالے نال لکھ دتا سی، اسیں آلو شریک بھیناں تے بن گئیاں واں۔ تے باقی جیہڑا نا، کے بیگم نے کہیا کہ تہاڈی کوکنگ بڑی نائس ہے، بہت شکریہ۔ اور کے بیگم نے ایہہ وی لکھیا، میں تہانوں کل دا تہاڈا ولاگ تہانوں بڑا مس کیتا، تسیں نہیں آئے نا جیہڑی میری چھٹی کر لئی۔ تے کے بیگم نے کہیا کہ تہانوں میں بڑا مس کیتا۔ بہت شکریہ کے بیگم تہاڈی محبتاں دا، کہ اینی اچھی محبت، اینے اچھے پرخلوص دوست مل جانا اج دے زمانے چ، میں کہنی آں کسے نعمت نالوں گھٹ نہیں نیں۔ ورنہ غرضاں نال بھری ہوئی دنیا وے، ایتھے تے دو گھڑی وی کوئی کسے نوں نہیں دیکھدا۔ تے تسیں اس طرح میرے نال جڑے ہو تے اور تہانوں میری ہر کوکنگ دی تعریفاں کردے نیں بھئی جیہڑی میں کوکنگ کرنی آں نا، کہ ایہہ بیگم نے اینیاں تعریفاں کرنیاں ہوندیاں نیں۔ بہت شکریہ۔ سہولت حسین تے لائبہ، جنے وی ساتھی آندے نیں ساڈے، سب کی کہندے نیں، اوہ وقتاً فوقتاً کمنٹ آندے رہندے نیں، شیل دا وی آندا وے۔ جو جو مینوں کمنٹ کردا وے، میں سب دا شکریہ ادا کرنی آں۔ لیکن زیادہ گل اس حوالے نال ہی ہوندی ہے کہ تسیں اگر اپنی کوئی بچپن دی یاد شیئر کردے ہو تے فیر اسیں اس تے فیر گل کرنے آں۔ کسے وی حوالے نال کوئی جملہ ایسا آندا وے، جدوں کمنٹ جملے وچ آئے گا تے فیر میرا وی دل کردا کہ فیر اسیں اس یاداں ول جائیے، اسیں اوہناں نوں پھرولیے، اسیں کوئی ذکر کریے، اس وقت ماضی وچ چھال مار کے پہنچیے۔ تے اس طرح تہاڈیاں یاداں وی ساڈے نال شیئر ہو جاندیاں نیں۔ شبیر حسین صاحب نے مینوں اک دفعہ کہیا سی کہ تسیں جیہڑا نا بڑا اچھا کر رہے ہو کہ تسیں اپنی پوری زندگی دی اک سمجھو محفوظ کر رہے ہو، بایو بنا رہے ہو اپنی، کہ تسیں نال نال جیہڑا نا محفوظ کردے جا رہے ہو، بڑا اچھا تھا۔ کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا۔ اوہ اک پروگرام وی آندا سی نا، اوہ کہندے، "فکر نہ کرو، تہاڈے کمنٹ گھٹ نیں، کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا۔" تے شبیر حسین صاحب تے وچارے دیکھ لیندے نیں کہ اوہ کی کہندے، جدوں توں ساڈے نال جڑے نیں نا، اودوں تک وچارے اج تک جو ہے نا بھگت رہے نیں سانوں۔ تے بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا کہ تسیں دیکھ لیندے ہو، مینوں بڑا چنگا لگدا۔ واقعی میں بعض دفعہ میں سوچنی آں کہ اینے قصے، اینیاں چیزاں، یا تے فیر کوئی رائٹنگ وچ بندہ کتاب لکھے اس زمانے دی، یا فیر اس طرح ایہہ یوٹیوب نے بڑی سہولت کر دتی ہے۔ اسیں بیٹھنے آں، گپ شپ کرنے آں، نال نال سارے اپنی اپنی یاداں نوں اک دوسرے دے نال پھرول لینے آں۔ تے چلو جی، ہن مینوں دوو اجازت۔ اسیں ہن اوتھے روانگی ساڈی اوتھے ہونی ہے۔ اسیں اپنا سامان اکٹھا کریے تے تھوڑا بہت میں کچن صاف کیتا، کیونکہ خماش صاحب اودن بنا کے لے کے گئے سن نا، جو لیگ ایتھے ہی بن کے گئی سی، مصالحہ لا کے رکھ گئی سی، تے اوہ تہہ پٹاس ہویا سی سارا چلھے شلھے دا، تے سارا میں آندے ہی سب توں پہلے اوہ صفائی کیتی، فیر کچن صاف کیتا۔ ہن ویکیوم کرنا وے، لیکن میں کہیا چلو میں فیر آواں گی، کجھ دیر ہو گئی ہے، اوتھے جانا ہے، کھانا سب نے کھانا وے، تے اسیں فیر آوے کہ فیر صفائی ہن میں فیر کس دن کراں گی۔ کچن میں کلین کر دتا وے تے نہائی میں کر لئی ہے، تے ایہہ ساڈی خواہش ہے ادھوری رہ گئی۔ ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، بہت نکلے میرے ارماں، پر فیر وی گھٹ ہی نکلے بھئی۔ ایہہ خواہش جیہڑی ہے وچ ہی رہ گئی۔ تے چلو ہن اوتھے جا کے وڈا سارا چاہ دا کپ پیے۔ سب توں پہلے میں چاہ پیواں گی، کیونکہ میری اک عادت ایہہ وی ہے، اچھی کہہ دو، بھیڑی کہہ دو، کہ میں جدوں نہانی آں نا، تے میں فیر چاہ دا کپ ضرور پینا ہوندا وے کہ نہا کے آ کے سب توں پہلے چاہ دا کپ پینی آں۔ تے اج وی میرے نال اوہی ہویا کہ غیر ارادی طور تے جیہڑا نا میں اس طرح ہی اپنا چائے بنائی اور اپنا پانی گرم کیتا کہ اینا یاد ہی نہیں رہیا کہ دودھ نہیں۔ اس طرح سانوں غیر ارادی طور تے بہت ساریاں چیزاں دی عادت پے جاندی ہے۔ کجھ ساڈے ارد گرد لوگ ایسے ہوندے نیں، کجھ ایسے ماحول ایسا ہوندا، کجھ اوہ سانوں، اسیں محسوس نہیں کر رہے ہوندے، لیکن فیر جدوں اوہناں دی کمی ہوندی ہے نا، فیر سانوں پتہ چلدا ہے کہ واقعی وی سانوں کجھ لوکاں دی وی عادت پے جاندی ہے، کجھ ماحول دی وی عادت پے جاندی ہے، سانوں کجھ دوستاں دی وی عادت ایسی پے جاندی ہے۔ فیر اوہ سارے چلے جاندے نیں، وچھڑ جاندے نیں، کتے نہ کتے دور چلے جاندے نیں، بھین بھرا وچھڑ جاندے نیں، لیکن اوہ عادتاں، اوہ جیہڑا مدتوں مگر عادتیں تو رہتی ہیں۔ تے اس طرح مدتاں عادتاں تے سب دیاں رہندیاں نیں، جنہاں نال تہاڈا اچھا وقت گزریا ہووے۔ تے چلو جی، بہت لمبی تقریر ہو گئی ہے ہماری، تے اسیں ہن چلیے۔ تے تسیں ہن تہاڈی قومی ڈیوٹی the time شروع ہو گیا۔ تسیں بالکل جیہڑا نا گھبرانا نہیں ہے، مینوں اک اچھا جیہا کمنٹ کر دینا ہے اپنی اس یاد دے حوالے دے نال۔ کوئی وی گلک دے حوالے نال تہاڈی یاد ہووے، سکیاں دے حوالے نال۔ اور سکے، اک گل ہور میں بھل گئی، سکے اسیں ہتھ وچ وی پا کے نا ایسا ایسا وجاندے ہوندے ساں۔ تے اوہ پتہ نہیں تسیں کدی ایہہ کیتا کہ نہیں کیتا۔ اسیں وی ہتھ چ جا کے ایسا ایسا کر کے سکے کرنے، اینے پیارے لگدے سن، آواز آندی ہوندی سی، اک میوزک وجدا ہوندا سی۔ تے اوہ کنے حسین کھیڈ سن، اوہ کنے معصومانہ انداز سن لوکاں دے، بچیاں دے، کہ سکیاں نال کھیڈ کے اسیں خوش ہو جاندے ساں، سکے جمع کر کے اسیں خوش ہو جاندے ہوندے ساں کہ اسیں اینے پیسے جمع کر لئے تے ساڈے گلک چوں اینے پیسے نکل آئے۔ اک مقابلہ ہوندا سی اس چیز دا وی۔ تے چلو جی، فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔ تے کمنٹ کرنا تسیں بالکل نہیں بھلنا۔